ماشاءاللہ جی، ہن تہانوں نا جیہڑی فائنل لک ہے نا، اوہ دکھانے آں۔ سوہنی تیار ہو گئی ہے تے ایہدے نال کی ہونا چاہیدا؟ ہاں؟ آپدا تاں تسی انتظام کر لیا، میرا کی کرنا؟ تیرے منہ چ دراصل پانی آ جا رہیا، توں کہہ رہی ایں کہ میں کیویں نہ ہووے کھا ہی لواں۔ مردی پئی ایں۔ بھکھ بہت کتے لگی اے۔ ایدھر منہ کر، اوہ پراں کی کیوں کر، ایدھر منہ کر۔ منہ تاں ایدھر کر، میں تینوں کیہڑا کہہ رہیا نہ کھا لے۔ بس کر جیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ جی۔ ماشاءاللہ دھپ سوہنی نکلی ہوئی سی نا، سیکن دا نا بہت مزہ آ رہیا تے اس کر کے نا اپنی منجی جیہڑی میں ایداں ڈاہ لئی اے تاکہ زیادہ دیر تک نا دھپ رہے گی ایتھے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ ٹائم ساڈے کول ہو رہیا اے جی 2، 2 وجن وچوں رہ گئے کوئی 3-4 منٹ۔ تے اج جی کھانا بنانا، تے کھانا وی کوئی ہٹ کے بنانا، ڈفرنٹ چیز جیہڑی اپنے گھر وچ پہلے کدی وی نہیں بنی اے۔ ہاں جی۔ مقدس، چھیتی آ جا، فیر میں جاواں بازار۔ ماشاءاللہ جی، ایتھے امی جان دھپ تے بہہ گئے۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ امی جی راضی ہو؟ راضی ہاں۔ بازی ہو؟ بازی۔ بازی ہو۔ اچھا، تے امی کی کھانا؟ اوہی چیز جیہڑی تسی کہندے سی مینوں، عمران آہ چیز بنائیے، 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 اوہ پکائیے؟ ہیں؟ چلو جی ٹھیک اے، امی جی دی فرمائش اے۔ تے بنانا کی اے جی اسی؟ بنانا تاں خیر چکن ہی اے، لیکن اوہدے وچ کی اسی ایڈ کرنا؟ لوشن لئی آ رہی ایں؟ یار میرے ہتھ خراب جو کہ میں لوشن لا لواں۔ مقدس، میں ہور چلیاں۔ تے نالے کالی مرچ پئی نا پسی ہوئی اپنے گھر؟ ہاں جی۔ ٹماٹر، پیاز وی لینے آ۔ اوہ میں لے لواں۔ گاجراں سوہنیاں سوہنیاں جیہیاں لے آئی میں کھانیاں۔ دو، صرف دو؟ ہاں۔ ہن ودھ نہ۔ وڈیاں ہون۔ چلو ٹھیک ہو گیا۔ ایتھوں جی دو گاجراں دیکھ لئیے، کجھ چنگیاں جیہیاں۔ اوہ چھوٹیاں چھوٹیاں ہن، تن لے لینے آں۔ اک آہ لے لینے آں۔ نہیں، ایہہ وی نہیں صحیح، ایہہ لے لینے آں۔ توں کی کرنا چوری؟ آہ تہاڈے سامنے بندہ چوری کرن ڈیا۔ جانا ہے میرے ساتھ گھر؟ ماشاءاللہ جی، یہ بچی اریبہ۔ اریبہ، پاپا سے پوچھ لو کہ میں انکل کے ساتھ جا رہی ہوں۔ پوچھ لو، میں لے چلوں گا، ہیں؟ ادھا کلو ٹماٹر کرنے چنگے چنگے۔ کر دیو، کر دیو۔ زبردست جیہا نا، ایویں گول جیہی بوٹی، آہ ہڈی ہڈی، آہ جیہڑی نا وچوں کڈھ دے جی، آہ جیہڑی پسلیاں، آہ جیہڑی بنی ہوئیاں، ایہہ نہیں صحیح۔ آہ کڈھ دے، آہ صرف آہ ٹنگ جیہی پا دیو۔ گوشت لے آیا، ٹماٹر لے آیا، ادرک تے لہسن تے تھوڑا جیہا دھنیا۔ توں کی کرن لگی؟ میں کہیا میتھی جیہڑی نا صاف کر کے رکھ داں، خراب ہو جانی اے۔ سکا کے تے ایہنوں ہانڈی چ پا داں۔ ایہہ تاں بہت اچھی گل اے۔ چلو، بیٹھے بیٹھے کوئی جیہڑا کم ہوندا اوہ کر لا۔ ولاگ جی اسی اج 2 وجے دراصل اس واسطے شروع کیتا کیونکہ تہانوں پتہ کہ مقدس ہن کم بہتے نہیں کر سکدی، کوئی جھکن شکن والے، تے امی جی دی وی فیر عمر ہیگی، اس واسطے سارے گھر دے کم صبح صبح مینوں کرنے پیندے، تے فیر جیہڑا ہیگا ولاگ شروع کرنا ہوندا، اس واسطے تھوڑا دیر ہو گئی اے ولاگ واسطے۔ مصالحے بھی۔ ایہہ گوشت نہیں دھونا۔ تے تسی سب یوٹیوب فیملی نے سپورٹ کرنی اے، بہت زیادہ سپورٹ کرنی اے۔ اے لو امی جی، لو جی گوشت امی کہہ رہے میں دھوواں گی کیونکہ کہندے توں صاف نہیں دھوندا۔ میں کہیا ٹھیک اے امی جان، فیر تسی دھو دیو۔ میں کہیا ناڑ وی۔ ناڑ کھچی گئی اے؟ کتھوں؟ کمر دی؟ تھوڑی نال ٹیک لا لا نا پچھے، ٹیک لا لا پچھے، بلکہ تیری چادر خراب ہو جانی مٹی پچھے۔ تکیہ لے دیاں بڑا؟ ہاں؟ چلو فیر آہ میتھی صاف کر لا، ہیں۔ دھنیا وی صاف کر لا، میتھی وی صاف کر لا۔ ایہہ پتیاں جیہڑیاں نا الگ کر دے تے ڈنڈیاں الگ کر دے۔ گاجراں مینوں چھوٹیاں چھوٹیاں لبھیاں چنگیاں، میں دو دی بجائے فیر تن لے لئیاں۔ میں کہیا چل اک میں کھا لوں، دو مقدس کھا لے گی۔ صحیح اے؟ وڈیاں بیکار ہوندیاں، وچ ایڈی ایڈی موٹی اوہ پیلی جیہی ہڈی ہوندی اوہدے چ، گاجر وچ۔ کلو پیاز نیں، ہیں۔ الحمدللہ جی، گوشت دھوتا گیا۔ ہن جی بالیے اگ۔ مرچاں مرچاں پئیاں؟ ہاں جی۔ ادرک لہسن ہور پیا اس توں علاوہ جیہڑا میں لے کے آیا؟ ہاں جی۔ ایہنوں جی میں ڈھک دینا۔ تے میں ہن اونی دیر اگ بال لواں، ہیں۔ باہر تاں جی ہوا چلی کھلی اے، ایدھر وی تے ایدھر وی، تے چلھے تے اگ بالی تے ہوا نے سارا کجھ خراب کر دینا، کیونکہ ہوا بڑی تیز چل رہی اے۔ جھنڈے دی حالت دیکھو، آہ پردہ ساڈا اڈ رہیا۔ چھپرے دے آہ جیہڑے ہیگے سہرا بندی کیتی چھپرے دی، ایہہ وی اڈ رہی اے۔ اگ مقدس دوئے چلھے تے چلا لئیے، گول چلھا لکڑی والا، ہیں؟ اوہدے تے چلا لینے، کیونکہ باہر تاں ہوا چلی پئی اے، سارا کجھ خراب ہو جانا اے۔ تھوڑی ہوا چلی تے مٹی جیہڑی اے، مصالحے تے سارا کجھ پے جانا۔ نالے جی بنانے وی اسی کچن دے وچ بہہ کے آں، ایتھے جتھے اسی کل ناشتہ بنایا سی۔ آہ جی ساڈا چلھا پیا، بسم اللہ الرحمن الرحیم، ایہنوں رکھدے آں جی ایتھے۔ پہلے کھڈے چ چھوٹے چھوٹے لکڑی دے ڈکے چک لئیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکڑاں جی سانوں اینیاں بتھیریاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مقدس، چلھے دا اتلا کڑا کتھے اے؟ کدھر؟ اچھا جی، آہ پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج جی ماشاءاللہ بنن لگی اے جی چرسی چکن، سالن بنن لگا، ماشاءاللہ بہت مزیدار بنی۔ آہ شاپر پین، ایہہ وی لے لینے آں جی، اگ ایہناں دی بل جائے گی۔ بنن لگا اے جی چرسی چکن کڑاہی، first recipe in mud house، کیونکہ پہلے اسی چرسی چکن کڑاہی کدی نہیں بنائی۔ پنڈاں چ ایہہ سیاپا ہوندا اے کہ ہر اک چیز الگ الگ جا کے دھونی پیندی۔ کچن ہووے نا، تے کچن دے وچ ای ٹوٹی ہوندی اے، سارا کجھ برتن برتن اوتھے پئے ہوندے، اوتھے دھوتے، اوتھے ای بنایا۔ ہن تر تر کے بندہ اوداں ای تھک جاندا۔ نیبو وچ لئی ودا۔ چل۔ آہ ویکھ۔ ہاں، سوہنا جیہا کر کے دھو دیو، آپاں کھانے آں نا فیر۔ لو جی، ہن اک آہ چیز وی دھونی اے، ایہہ وی سیاپا آئے۔ دیگچی وی، ڈوئی وی، ڈھکن وی۔ اس طرح کر، توں ادرک لہسن چھل دے، ہیں؟ لہسن چھل دے تے ادرک میں آپے چھلینا۔ ہاں جی، آہ دیگچی۔ ایتھے جی ڈوئی پئی سی، آہ ڈوئی۔ ڈوئی تے دیگچی توں علاوہ ہور بھلا کی ہونا نال؟ ڈھکن ایہدا۔ ایہی اے نا لہسن اے؟ اک گٹھی سی؟ اک ای دانا۔ چل ایہنوں توڑ وچوں، چھیتی کر یار۔ ایں تھوڑی دو تن ڈلیاں مینوں پھڑا، میں چھلاں۔ اک دو توں چھل۔ آہ دوجی وی پھڑا۔ اینا بتھیرا اے۔ الحمدللہ جی، سارا کجھ میں دھو لیا۔ ٹماٹر، لہسن، ادرک، مرچ، گوشت، لکڑاں وی آ گئیاں تے کنڈی ڈنڈا وی میں رکھ لیا، دیگچی ڈوئی وی میں رکھ لئی اے۔ مقدس یار، مینوں گھے چک کے دے دے ہانڈی واسطے۔ میں ہن یار تھکا کھلا تر تر کے، سویر دا اٹھیا ہویا، مت مری پئی۔ ہن جی بالنے آں اگ، سٹارٹ کردے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے جی لکڑاں دو تن رکھدے آں اس طرح۔ الحمدللہ جی، اگ نوں میں جلا دتا، دھواں نکل رہیا، انشاءاللہ تعالیٰ جل جائے گی۔ تے مقدس میرے کول آ کے بیٹھ گئی اے، نالے سکھن لگی اے، کیونکہ پہلے کدی بنائی توں چرسی کڑاہی؟ پہلی واری۔ سنیا نہیں اے، ایہہ بندی وی اے۔ اج تیرے سامنے بناواں گا چلھے تے، تے توں دیکھنا کداں بندی اے۔ نیکسٹ ٹائم توں بناویں تاں خود بناویں اور ٹیسٹی مزیدار بناویں۔ اوکے ہو گیا؟ اوکے ہو گیا۔ میں جدوں باہر محنت مزدوری کردا ہوندا سی جی نا، اودوں اوتھے کدے کدے اسی بنا لیندے سی۔ اچھا۔ ہاں، ماسٹر تاں میں وی نہیں ہیگا، لیکن توکل بر خدا، اللہ نوں یاد کر کے بنان لگا، کیونکہ کافی دن ہو گئے اے۔ مشکل تے نہیں نا ہوندا سر؟ سوکھی جیہی اے، تیرے سامنے بناواں گا۔ دیکھیں، میں کیہڑا ایہدے وچ الجبرے دا سوال ہیگا، کوسین تھیٹا، ٹینجنٹ تھیٹا، ایہہ کوئی ٹینشن نہیں ہیگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، میں بنان لگا جی سرسوں دے آئل دے وچ۔ تیل اونا بس، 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 بس۔ نہیں، نہیں، مینوں یار، میں بنا رہیا کہ توں؟ ہاں جی، چلو ٹھیک اے۔ ہاں، مینوں بنانے ٹوک نا، کیونکہ تیل بعد چ کڈھ لینا نا آپاں۔ کیونکہ آپاں ایہہ واسطے پا رہے آں تاکہ اپنا گوشت جیہڑا نا صحیح وچ ڈپ ہو جاوے، ہیں۔ ٹھیک ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، سارا چکن ساڈا پے گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، چکن نوں اسی اچھی طرح جیہڑا اے نا، ایہدے وچ فرائی کر لینا اے آئل دے وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم جی، ایس سائز دے نا ٹماٹر کٹ لینے، اک ٹماٹر دے یعنی کہ چار حصے کر لینے تسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حسب ذائقہ جیہڑا اے نا، تسی اوہ نمک پا لینا، ٹھیک ہو گیا مقدس؟ ہاں جی، ٹھیک۔ یعنی کہ جنا کو نمک دی تہانوں ضرورت اے، اونا کو پا لینا، ٹھیک ہو گیا؟ تے اودوں تک ٹماٹر نہیں پانے جدوں تک ساڈے چکن the colour جیہڑا اے، اوہ سنہری نہیں ہو جاندا، یعنی کہ کلر چینج نہیں ہوندا، گولڈن۔ آنچ جیہڑی اے تسی تیز ہی رکھنی اے، ہلکی نہیں کرنی۔ جدوں تک ساڈا کلر ایہدا براؤن نہیں ہو جاندا، گولڈن، اونی دیر تک میں جیہڑا جی لہسن کٹ لینا۔ تے مقدس نوں میں کہیا اے کہ توں ہلائی رکھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلر جی ساڈا براؤن ہو گیا اے۔ اسی جی ہن ٹماٹر وچ پا دیاں گے تے اگ جیہڑی تھلے اوہ سلو کر دینی۔ تے جی دے دینے آں ڈھکن اتے، تاکہ جیہڑا ٹماٹر ساڈا اوہ نرم ہو جائے اچھی طرح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ایہہ دیکھ لئیے ساڈے ٹماٹر جیہڑے نا، اوہ نرم ہوئے کہ نہیں۔ 5-6 منٹ میں ڈھکن رکھیا، اس توں بعد چک لیا تے ٹماٹر جیہڑے نا ساڈے چھلکے ایہناں دے اترنے ہن شروع ہو گئے۔ چھلکے اجے اترنے ہیں، یعنی کہ تھوڑی دیر نا انتظار کر لینے آں۔ ایہہ دیکھو۔ خوشبو ماشاءاللہ زبردست آ رہی اے۔ ہاں۔ ہالے تے صرف چکن تے ٹماٹر، نمک، تن چیزاں وی نیں۔ ایہدے چ لال مرچ وغیرہ نہیں پیندی۔ الحمدللہ جی، اینا میں وچوں آئل کڈھ لیا۔ ٹماٹر نوں اسی نا چمچے دی مدد نال ایہنوں میش کر لینا اچھی طرح، تے آنچ ہلکی ہی رکھنی اے۔ فیر ایہنوں جیہڑا نا تھوڑی دیر لئی ڈھک دینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لہسن ادرک جیہڑا جی میں کٹیا نا، اوہ پا کے تے تھوڑا جیہا نا وچ پانی مکس کر لینا، ہلا کے۔ مکس کر کے فیر ایہنوں ہانڈی چ پا دینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تری دا رنگ ہی زبردست ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچاں جیہڑیاں جی چار توں پنج عدد، اوہ تسی لمبائی وچ کٹ لینیاں۔ مرچ اگر کوڑی ہووے تے دو تن ہی پانیاں، اوہنوں بعد دے وچ تہاڈے سوں سوں ہوئے تے تہاڈے کول پانی نہ پیا تے تسی گھرے لڑائی پا لو۔ اس توں بہتر ہے چیک کر کے پانی مرچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تن چار ہی سبز مرچاں پا لینیاں۔ میں پہلے وی گل کیتی ہے کہ جدوں تسی مرچاں چیک کر کے بناؤ گے نا کہ تیز مرچ یا ہلکی ہے، اوہدا فائدہ ہوئے گا، کیونکہ تہاڈے کول اگر پانی نہیں پیا تے فیر تسی پریشان ہو گئے، کیونکہ تیز مرچ جیہڑی نا اوہ فیر بہت درد دیندی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی، تسی وی حسب ذائقہ کالی مرچ جیہڑی ہے، ایہہ پا لینی۔ فیر ایہنوں تھوڑی دیر نا بھننا اچھی طرح، بھننا جو وی ہے، تے تھوڑی دیر واسطے اتے جیہڑا ہے نا، 2 توں 3 منٹ واسطے ڈھکن دے دے۔ ڈھکن تیرے کول؟ دے دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، اللہ دی شان۔ میرے سوہنیو ویرو تے بھینو، دیکھو تسی چرسی چکن کڑاہی پشاوری سٹائل وچ، کیسی کیا بات ہے، ہیں؟ اک دم زبردست تیار ہوئی، دیکھ کے منہ چ پانی آن لگ گیا۔ ہائے ہائے، توں تاں کول بیٹھی ہیں تے جیہڑیاں دے کول ایہہ نہیں پئی، اوہ تے وچارے کہندے نیں کہ کیویں ہووے ہن ایہہ چرسی چکن کڑاہی آ گئی ساڈے کول۔ تے نال ہون نان یا روٹی۔ ہائے ہائے۔ توی دی روٹی۔ لو جی۔ ساڈی تیار ہو گئی چرسی چکن کڑاہی، تقریباً ادھا گھنٹہ لگا ایہدے چ۔ لو جی، الحمدللہ چرسی کڑاہی تیار کیتی تے چولہا میں ایتھے لے کے آیا، ایتھے رکھ کے تے اک تاں سیکدے آں، ہیں، تے دوسرا باہر بہہ کے کھانا کھانے آں۔ ہوا وی ماشاءاللہ جی بالکل رک گئی ہن۔ بس ہوا نوں ایہہ سی کہ باہر بہہ کے کھانا نہ بنان۔ اچھا چلو، کڑاہی تے ایڈی سوہنی تیار ہو گئی ہے تے ایہدے نال کی ہونا چاہیدا؟ نان ہونا چاہیدا یا توی دی روٹی ہونی چاہیدی یا فیر چلھے دی روٹی، تندور دی روٹی۔ تندور دی روٹی ورگی چس ای کوئی نہیں۔ اچھا، تندور دی روٹی؟ ہاں، تندور دی روٹی پھڑ لینے آں جا کے۔ امی وی ماشاءاللہ جی نہا رہے نیں، آؤندے نیں تے بیٹھ کے ایتھے اللہ نوں یاد کر کے اللہ دے ذائقیاں دا نظارے لینے آں۔ ہاں؟ آپدا تاں تسی انتظام کر لیا، میرا کی کرنا؟ تے توں ددھ نال کھا لئیں۔ میں ددھ نال کھاؤں گی۔ ہور؟ اوہ تاں پھوکی جیہی روٹی، نہ روٹی دا سواد آؤندا، نہ ددھ دا۔ نہیں دس، ہن کڑاہی دیکھ کے تیرے منہ چ دراصل پانی آئی جا رہیا، توں کہہ رہی ایں کہ میں کیویں نہ ہووے کھا ای لواں، ہیں؟ نہیں، مسالہ تھوڑا جیہا دے دئیں، اوہ نال لا لا کے روٹی کھا لواں۔ سرکار، میں اسے واسطے ایہدے وچ کوئی ایسی چیز نہیں پائی جیہڑی نقصان دہ اے، صرف اور صرف کالی مرچ پائی اور تن سبز مرچاں پائیاں۔ ٹھیک۔ ہلکا جیہا حسب ذائقہ نمک پایا۔ ٹھیک۔ بالکل ہلکا، تاکہ فیل نہ ہو۔ میں کہیا تاکہ توں وی تھوڑی روٹی۔ میں تے ایہدے نال مسالہ ہتھ تے پا کے چیک کیتا، اداں یخنی تے مزیدار بنیا۔ ہائے، ہائے، ہائے۔ بڑی خوش اے۔ ہن بھکھ بہت لگی۔ مردی پئی اے۔ بھکھ بہت کدے لگی اے؟ ایدھر منہ کر، پراں کی کیوں کر؟ ایدھر منہ کر۔ منہ تاں ایدھر کر، میں تینوں کیہڑا کہہ رہیا نہ کھا لے۔ بس کر جو۔ شرما نہ، کھا لئیں، ٹینشن نہیں لینی۔ شرما کے۔ ماشاءاللہ جی، ہن تہانوں نا جیہڑی فائنل لک اے نا، اوہ دکھانے آں، تے دیکھیو تہاڈے منہ چ وی پانی آ جانا وا۔ تے خوشبو تاں ماشاءاللہ مینوں ای آ رہی اے، تہانوں تے ایڈی دور نہیں آنی۔ اوئے ہوئے ہوئے، یقین کر جا مقدس، کیا بات اے۔ میں ایہنوں نام دواں چکن جلفریزی طرح۔ ایسی کڑاہی ہوندی اے ملنگنی۔ اچھا۔ مطلب جو وی بنیا ماشاءاللہ بہت ٹیسٹی بنیا، پر توں نہیں کھا سکدی، میں تینوں دس دیاں۔ اچھا۔ ہاں۔ اگے تے تسی مینوں کہیا سی۔ اوہ میرے منہ چ ویسے نکل گیا سی۔ میرے منہ چ ویسے نکل گیا سی، میں وی ہن کھانا۔ ہن امی آؤندے آ، امی آؤندے آ تے فیر سارے مل کے بہہ کے کھانے آں۔ روٹی تے لے کے آؤں گی میں۔ ہاں، روٹی لے آؤندے آں۔ ماشاءاللہ جی، ہن نا باہر ٹھنڈ ہو گئی اے، اس کر کے اسی اندر آ گئے تے بسترے وی ساڈے جیہڑے نا وچھے پئے آ۔ تے ہن کھانا کھانے آں تے فیر رضائیاں چ۔ تے اماں جی وی آ گئے تے اماں جی نوں سالن پا کے دینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے، کنی قسم نال پیاری خوشبو اے نا۔ اماں جی اج سالن کھاؤ گے نا تے دعاواں دؤ گے۔ دعا، شورا شورا ای کوئی نہیں۔ ایداں دا ای بندا ہوندا۔ ایہہ چرسی کڑاہی اے امی۔ امی نوں یاد کہ ایدھر چرسی کڑاہی، امی ہسن لگ جاندے کہ تہانوں پاؤڈری وی بنا کے کھلاواں گے۔ بھنگ والی وی بنا کے کھلاواں گے۔ یا پاوڑی آ۔ لے، امی مذاق بنائی کھلے، راضی ایں؟ امی ہسی جا رہے چرسی دے ناں توں۔ اک ہور گل ہوندی پر اس اچھا، اوہ کیہڑی گل اے؟ اوہ تیرے رنگ کملی اک اے۔ اچھا، ہاں۔ ماشاءاللہ، تسی امی سالن چیک کرو۔ ہاں جی امی، کداں دا بنیا؟ ودھیا۔ پکی گل اے، ودھیا؟ پکی۔ ہن مقدس کول فیصلہ لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، پکی گل اے، زبردست اے۔ ایہہ ہوندا ای زبردست اے، کیونکہ چرسی کڑاہی جو ہوندی اے، ہر ٹائم نشے چ ہوندی اے۔ ماشاءاللہ، سالن تے بہت مزیدار بنیا۔ اسے طریقے نال تسی وی بنا کے دیکھیو، تہانوں وی انشاءاللہ مزہ آئے گا۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے ای اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا، اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو جی۔ اللہ حافظ، اللہ نگہبان۔